السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ یا الہی یا الہی جب تلک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ اللہم رب شرح لی صدری ویسر لی امری وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا صالحا۔ حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی شہنشائی وحدائی
اس اللہ مالک اللہ واسطے جو پوری کائنات دا خالق و مالک ہے، راضی کے داتا ہے، رنج بخشے اور ان گنت بے شمار لا تعداد درود و سلام ہون اس ہستی اعظم، رہبر اعظم، قائد اعظم، دو جہانہ دے سردار، تہاڈے تے میرے دلاں دی دھڑکن، آمینہ دے لال، پیکر حسن و جمال، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات ببرکت واسطے حضرات میں اللہ کو لو دعا گو ہاں اللہ تعالیٰ تنا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اللہ تعالیٰ مینو حق سچ بیان کر کے ادھتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم میں اللہ احکام الحاکمین دی پاک مقدس مطہر کتاب جو تہاڈے دوست احباب دے سامنے ایک چھوٹی سی سورت تلاوت کرن دا شرف حاصل کر چکے ہاں۔ اللہ کو لو دعا کرنا کہ اللہ تعالیٰ مینو اے دے مطابق نبی علیہ السلام دے فرامین اور اللہ کا الحاکمین دی کتاب و سنت جو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات غور فرماندے جایا جے اللہ کا الحاکمین نے اپنی مقدس اور مطہر کتاب دے اندر اے آیت تلاوت کیتی ہے، غور فرماندے جایا جے اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ اللہ اکبر اللہ فرماندے نے بادشاہی زمینوں آسمان دے صرف کلے اللہ واسطے۔ اللہ فرماندے نے بیٹیاں عطا کرا میں کلے اللہ دے واسطے اندر ہے، اگر بیٹے عطا کر دیا تے میرے کلے اللہ دے واسطے اندر ہے۔ اللہ فرماندے نے اگر میں بیٹیاں بیٹے عطا کر دیا میں کلا شہنشاہ وحدہ لا شریک ہے، میری ذات دے اندر کوئی ہمسر نہیں، کوئی شریک نہیں۔ اللہ فرماندے نے میں جنوں چاہواں جو مرضی عطا کر دیا تے کوئی صاحب دل ترجمہ پیا کر دائے تیاں دیوے پوت دیوے، او تیاں دیوے پوت دیوے، اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھدا، تیاں دیوے پوت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھدا، اکھاں وچ موتی جڑے انمول نے سارے اختیار میرے اللہ کول نے۔ اللہ اکبر اللہ فرماندے نے اے بندیا بیٹیاں دیواں تے میں کلا اللہ، بیٹے عطا کر دیاں تے میں کلا اللہ۔ اللہ فرماندے نے کسے نو کچھ بھی نہ عطا کرا میں کلا اللہ۔ حضرات غور فرماندے جایا جے اللہ دے قرآن دا ایک اور مقام سماعت فرمایا جے اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُكُمْ بِالْأُنْثَىٰ، اللہ فرماندے نے جدوں انساناں نو خوشخبری دے دیتی جاندی، جدوں انہاں تے اللہ اپنی رحمت کر دے خوشخبری دین دے بیٹی دی ظلن وجہہ مسودن، اللہ فرماندے نے جدوں میں انہاں نو خوشخبری بیٹی دی عطا کر دینا تے انہاں دے چہریاں دے رنگ ہی سیاہ ہو جاندے نے۔ بیٹی پیدا ہو جائے یار سجن پوچھ دینے یار اللہ نے بیٹا عطا کیتا کہ بیٹی، اللہ اکبر تے ایڈا اللہ آڑا ہے ایڈا چہرہ جڑا سیاہی مائل ہو جاندہ، خوشی دے اثرات نہیں رہندے، بلکہ بیٹی آئے
خوشی کرنی چاہیے۔ نبی علیہ السلام دا فرمان ہے، آئیے حضرات غور فرماندے جائے جے، میرے تے تہاڈے پیر مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام اپنے صحابہ نو بیان کر دینے، آقا فرمان دینے، اے میرے صحابہ اگر تو ہاڈے اندروں کوئی ایسا خوش نصیب ہے، کوئی ایسا خوش قسمت ہے جنہوں اللہ نے اپنی رحمت عطا کر دیتی، اللہ نے 2 بیٹیاں عطا کر دیتیاں نے، میں اگر اپنی گل کراتے دوستوں نہ منے آجے، میں اپنے کولو بیان کراتے نہ منے آجے، میں اس آقا دی گل کر داواں جی دی زبان دیا قسمہ عرشدہ رب کھاندا ہے، اور جیڑا بولے تے وہی آن دے نال، آقا بولن اللہ دی رحمت دے نال، اللہ اکبر اللہ اللہ۔ حضرات غور فرما دے جایا جے، آقا فرما دے نے، اے میرے صحابہ اللہ نے اگر تو ہانو 2 بیٹیاں عطا کر دیتیاں، کنیاں بیٹیاں؟ 2 بیٹیاں۔ نبی علیہ السلام دا فرمان ہے، آقا فرمان دے نے، اے میرے صحابہ جس بندے نو اللہ نے تہاڈے اندروں 2 بیٹیاں عطا کر دیتیاں اور انہیں اللہ والے نے انہاں دی چنگی تربیت کی تھی، پرورش چنگی کی تھی، اللہ اکبر۔ نبی فرماندے نے پھر اس باپ نے اپنیاں بیٹیاں دی شادی کسے اللہ والے دے نال کر دیتی۔ نبی علیہ السلام فرماندے نے شادی ہو گئی ہے، آقا علیہ السلام اپنے صحابہ نو درس دے رہے نے، اے میرے صحابہ اللہ نے 2 بیٹیاں عطا کر دیتیاں، 2 دی تربیت چنگی کر دیتی ہے، دین اسلام دے نال تربیت کی دیئے، جگہ دے پیر فرماندے نے انہاں دی تربیت چنگی کر کے نیک کر دے اندر انہاں نو کل دیتا ہے، اللہ اکبر اللہ اللہ۔ آقا فرماندے نے کل قیامت دا دن قائم ہوئے گا، دوست غور فرماندے جایا جے، کل قیامت دا دن قائم ہوئے گا، آمینہ دلال فرما رہے نے کل قیامت دا دن قائم ہوئے گا۔ نبی فرماندے نے میں محمد دے اس اللہ والے دا اللہ جنت دے اندر ہے، 2 انگلہ دی بنسبت اللہ انہوں میرے نال ہمسائی عطا فرما دیں گے، اللہ اکبر اللہ اللہ۔ یارو غور فرماندے جایا جے، ساڑیاں بیٹیاں پیدا ہون اسی انہاں نو منحوس جانیے، اسی انہاں نو چنگیاں نہ جانیے، بیٹا پیدا ہو جائے مٹھائیاں تقسیم کرنے ہاں، خوشیاں تقسیم کرنے ہاں، آپس اندر پیار محبت تقسیم کرنے ہاں، یار ایک دوجے نو مبارکہ دے رہے نے، اللہ والے غور فرماندے جایا جے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا مسجد نبوی دے اندر تشریف فرمائے، اللہ دے نبی دے نال آقا دے یاروی نے، نبی دے جانسار آقا دے کول بیٹھے ہوئے نے، ایک دہیا نامی دہیا قلبی نامی بندہ آندہ ہے، آن کے عرضہ پہ کردہ ہے، اے اللہ دے نبی جی، اے آقا جی میں نو کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو، آقا جی میری ایک شرط ہے، آقا جی ایک شرط ہے میری، نبی فرماندے نے اے دہیا قلبی اللہ والے کی شرط آئے، عرضہ پہ کردائے، آقا جی میری شرط ہے اگر میں کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں کیا اللہ کا الحاکمین میرے پچھلے گناہ معاف کر دیں گے کہ نہیں؟ اللہ اکبر۔ آقا تشریف فرمائے، آقا دے جانسار تشریف فرمانے تے نبی علیہ السلام کو لو دیا قلبی نامی بندہ آندائے، آن کے عرضہ پہ کردائے، اے جگہ دے پیر جی، اے
رب دے حبیب جی، اے آقا جی، میرا ایک سوال ہے، اللہ دے نبی جی، میں مسلمان اس وقت ہوا گا جس وقت میری شرط پوری کر دیتی جائے۔ آقا علیہ السلام بڑے پیارے انداز دے نال پوچھ دینے، اے ان والے یارا دس کی شرطاں لے کے آیا ہے تے عرضہ پیا کردہ ہے۔ اللہ دے نبی جی، میرے کو ایک ایڈا وڈا گناہ سرزد ہو گیا ہے۔ آقا جی ایڈا وڈا گناہ کر بیٹھا، جس وقت یاد آن دیئے اللہ دے نبی جی جسم دے بال آقا جی رونگٹے کھڑے ہو جاندے نے۔ اللہ دے نبی جی میرے دل دے اندر خدشہ ہے، پتہ نہیں اللہ نے معافی گناہ کرنا ہے کہ نہیں کرنا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے یار نو پوچھ دینے، اے اللہ والیا، اے دہیا قلبی یار، دس ہاں کیڑی پریشانی ہے، دس کیڑی شرط لے کے آیا ہے تے عرضہ پہ کردہ ہے۔ اے جگہ دے پیر جی، اے رب دے حبیب جی، اے آقا جی، اللہ دے نبی جی، ایسی شرط ہے آقا جی میں بیان کر دینا۔ اللہ دے نبی جی ایسا بڑا گناہ میرے کو ہو گیا ہے، آقا جی میری شادی ہو جاندی ہے۔ نبی جی اللہ رحمت کرنے والے نے، اللہ خوشی عطا کرنے والے نے، تے میں تجارت دا کم کیتا کرنا۔ آقا جی کئی دن کئی سال میں گھر واپس نہ واپس لوٹ دا۔ نبی جی اللہ نے خوشخبری دینی سی، میں اپنی بیوی نو کہہ دیتا ہے اللہ والیے، اگر اللہ نے بیٹی عطا کی تھی تے زندہ ادھر غور کر دیتا جائے۔ اگر اللہ نے بیٹی عطا کی تھی تے زندہ نہیں رہن دینا۔ اللہ اکبر۔ نبی علیہ السلام تشریف فرمائے، اے دہیان قلبی نامی بندہ اللہ دے نبی نو دس رہے آئے، آقا جی میں اپنی بیوی نو پابند کر دیتا ہے، اگر اللہ نے بیٹا عطا کر دیتا، او دیاں تربیتاں کر لیں، او دیاں پرورشاں کر لیں۔ اللہ اکبر۔ تے اللہ والا خدا ہے میں اپنی بیوی نو پابند کر کے چلا گیا، مگروں اللہ نے اپنی رحمت کر دیتی ہے، اللہ نے بیٹی عطا کر دیتی ہے۔ آمینہ دلال جناب محمد تشریف فرمانے، اے اللہ والا گلہ دس دائے، آمینہ دلال پیکر حسن و جمال، شاہب شرف و کمال۔ اللہ اکبر۔ اے نادیاں اکھا دے وچوں آنسو جڑ بینے، آمینہ دلال دیاں اکھا چھم چھم پیاں برسیاں نے کہ اللہ والا اپنی بیوی نو کیسیاں شرطاں لا گیا ہے کہ بیٹی پیدا ہوئے انہوں زندہ رہن دا حق نہیں، اگر بیٹا پیدا ہوئے تے او دے واسطے اچھیاں تربیتاں کر لیں، اچھیاں پرورشاں کر لیں۔ اللہ اکبر۔ نبی علیہ السلام نو دس دائے، آقا جی میں گھر واپس آ گیا ہاں۔ نبی جی آن کے دروازہ کھٹکھٹایا ہے، اندروں ننی منی بچی آئی ہے، آقا جی آن کے دروازے دیاں کنڈیاں کھول دیئے تے پوچھ دیئے اللہ والے کون ہے تے بیٹی دی ماخ دیئے، بیٹا ہے تیرے باپ ہے۔ اللہ اکبر۔ تے باپ کار تشریف لے آندے نے، دہیا قلبی کار آگے آن کے تے اللہ والی نو پوچھ دینے، اپنی بیوی نو پوچھ رہے نے تینوں تے میں کیا سی، اگر اللہ نے بیٹی عطا کی تھی تے انہوں زندہ ادھر غور کر دیتا جائے، اگر اللہ نے بیٹا عطا کیتا او دیاں تربیتاں کر لئی تے اے معصوم بچی کیڑی ہے تے اللہ والی آکھ دیئے
اے اللہ نے اپنے تے رحمت کر دیتی ہے، اللہ نے اپنے تے رحمت کر دیتی ہے۔ اللہ اکبر۔ تے دیہی عقل بھی نامی بندہ آخدا ہے میں تے تینوں پابند کر گیا سا، آخدا ہے میں باہر چلا جانا، یارہ بیلیاں چ جانا۔ اللہ دے نبی جی میں اپنے سجنہ دے وچ جانا، برادری دے وچ جانا، آقا جی چودھریاں دی بیٹھک چ جانا۔ اللہ دے نبی جی مینوں تانے دیا کر دے، آ بیٹی دا باپ آ گیا جے، آ بیٹی دا باپ آ گیا جے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ اللہ دے نبی جی مینوں تانے نے لوکاں دیتے نے، برادری والیاں نے تانے دیتے نے۔ آج آپاں بھی آکھنے ہاں یار ساڈا برادری دے اندر نک نہیں رہندا، مولوی صاحب کی کریے؟ بچے دی شادی دے اتے کنجر خانہ نہ کیتا جائے، ٹول ٹمک نہ کیتا جائے، ناچ ڈانس نہ کیتا جائے، مولوی صاحب برادری دے اندر رہ نہیں آندی۔ نا میرے بھائی غور فرماندے جایا جے، آمینہ دے لال تشریف فرمائے، اے دیہی عقل بھی نامی عرضہ کردائے۔ اللہ دے نبی جی میں برادری دے اندر جانا تے مینوں مینے وج دینے، آقا جی تانے دین دینے، آ بیٹی والا آ گیا ہے، آقا جی میرا دل سخت ہو جاندہ ہے، نبی جی میرا دل سخت تر سخت ہوندا جا رہا ہے۔ آقا جی میں گھر واپس لوٹے ہاں تے گھر آندے آئی اپنی بیٹی نو تیار کر لے آئے، تیار کر کے تے میں انہوں باہر کڑ لینا، اپنے نال سفر کروانا شروع کر دینا ہے۔ نبی علیہ السلام نو دس دینے آندہ ہے اللہ دے نبی جی میں چلدا جا رہے ہاں تے بچی توتلی زبان جو آخ رہی ہے ابا جی کدھر دا سفر ہے، ابا جی مینوں کدھر لئی جا رہے جے، ابا جی ادھر جنگل بیابان علاقے دی طرف مینوں کدھر لئی جا رہے جے۔ تے اللہ والا اے دے دل دے اندر ذرا خوف نہیں، اینا دل سخت ہے، اپنی بیٹی نو لے کے جا رہے آئے، بیٹی توتلی زبان ننگلہ پئی کر رہی ہے ابا جی کدھر دا سفر ہے۔ تے دیہی عقل بھی نامی بندہ آمینہ دے لال نو آخدا ہے اے آقا جی میں جنگل دے وچ پہنچ جانا تے جنگل دے وچ جا کے آقا جی ٹویا کٹنا شروع کر دینا، نبی جی کپڑے آتے مٹی پہ جاندی ہے، آقا جی بیٹی ننے جے ہتھا نہ کپڑے صاف کر دیے۔ نبی جی میری بیٹی معصوم جئی میں جنگل دی طرف لے کے چلا گیا، آقا جی کپڑے آندے اتے مٹی پئی دیئے تے بیٹی اپنے ننے جے ہتھا نہ صاف کر دیئے، نالے پوچھ دیئے اے ابا جی اے ٹویا کس واسطے نکالیا جا رہا ہے، ابا جی تے کنوں دفنانا ہے، ایک ہی معاملہ ماجرا ہے۔ آقا جی میرا دل سخت ہو گیا، اللہ دے نبی جی میں اپنی بیٹی نو پھڑ کے ٹوئے دے وچ سٹ دینا، اللہ اکبر۔ آقا جی اتے مٹی پانی شروع کر دیتی ہے، بیٹی چیخاں پئی مار رہی ہے، آوازاں پئی دے رہی ہے، بیٹی بلک رہی ہے ابا میرا قصور کی ہے، ابا جی مینوں کیوں دفنایا جا رہا ہے، کیوں زندائی کڑے دے اندر سٹیا جا رہا ہے، یارو قیامت نہ آ جائے زمین آسمان نہ پھٹ جانتے کی ہون۔ اللہ اکبر عرضہ کردہ ہے اللہ دے نبی جی اپنی بیٹی نو سٹ دیتا ہے تے کوئی شاعر ایمیں ترجمانی پیا کردہ ہے، بیٹی دی آوازاں دی عکاسی پیا کردہ ہے، آخدہ ہے نہ میں روانا پیسے منگا،
ابا جی نہ میں رواں نہ پیسے منگا نہ تیرے والے آواں ابا جی نہ میں رواں نہ پیسے منگا نہ تیرے والے آواں تے کتے مینوں کلیاں نہ چھڈ جائیو میں روندیاں نہ مر جاواں تے ہمیں ترجمانی پہ کر دینے ابا جی جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے تے میں لب لوانگی توہانوں لے لانگی بدلے سارے اللہ اکبر اللہ اللہ اے بیٹیاں بیٹے عطا کرنا صرف اللہ دا کام ہے اللہ نے قرآن دے اندر بیان فرما دیتا ہے اللہ فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اللہ اکبر اللہ اللہ تہی عقل بھی نامی بندہ بیٹھا ہے آقا علیہ السلام نو دس دینے آقا جی میرے کو ایک گناہ سرزد ہو گیا ہے آقا جی اللہ معاف کر دیں گے کہ نہیں کر دیں گے آمینہ دلال فرمان دینے اے میرے یار دہی عقل بھی اللہ کا الحاکمین نے قانون ضابطہ بنا دیتا ہے جیڑا بندہ لا الہ الا اللہ پڑھ لیندہ ہے اللہ فرماندے نے میں اپنی رحمت دے نال او دے پچھلے سارے گناہ معاف کر دینا اللہ اکبر اللہ اللہ بیٹیاں والے ہو غور فرمان دے جایا جے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ بیٹیاں نو اچھا نہیں جاننے آپ اپنی بہناں نو نہیں اچھا جاننے تے نبی فرمان دے نے بیٹی دنیا تے بندیا تیرے واسطے رحمت بن کے آندی ہے بندیا تیرے واسطے بیٹی اللہ دی طرفوں رحمت بن کے آندی ہے زحمت بن کے نہیں آندی حضرات غور فرماندے جایا جے میں عبد المالک مجاہد انہاں دی کتاب اندر پڑھ رہے ہیں سا ایک واقعہ نقل کر دینے بہت ہی مختصراً وقت دے اندر انشاءاللہ میں اپنی بات نو ختم کر دیں گا حضرات عبد المالک مجاہد صاحب نقل کر دینے ایک بندہ اللہ نے انہوں 6 بیٹیاں عطا کر دیتیاں نے 6 بیٹیاں اللہ نے عطا کی دیاں اللہ 7ویں خوشخبری عطا کرنے والا ہے اے ظالم اپنی بیوی نو آخدہ ہے اے میری بیوی اگر اللہ نے تینوں اس دفعہ بیٹی عطا کر دیتی تے میں تینوں طلاق دے دیں گا اگے تو 6 بیٹیاں پیدا کر چکیاں اگر تو ہون 7ویں بیٹی نو پدائش دیتی پیدا ہو گئی تے میں تینوں طلاق دے دیں گا اللہ اکبر حضرات او اللہ والی رو پئیے بیٹیاں بے باسے مرد حاکم میں اللہ والیاں کی کرن ہاتھ بھی نہیں اٹھا سکدیاں ماں باپ نے تربیتاں کی دیاں نے بیٹیاں جیڑیاں دل نرم رکھن والیاں
اپنا گھر وسان والیاں انہاں نوں اے ہوندا ہے اگر اسی آ کر چھڈ کے چلے گیاں ساڈا ماں باپ پتہ نہیں کیڑی کیفیت دے اندر ہوئے گا ساڈی پریشانی برداشت بھی کر سکے گا کہ نہیں اللہ اکبر اللہ والی رو پئی ہے تے صبر کر کے گھر دے اندر ہی تشریف رکھیے تے اینو نیند آ گئی ہے نیند آئی ہے تے خواب آ گئی ہے خواب دے اندر ویکھ رہے آئے کہ مینوں جہنم دی طرف لے جایا جا رہا ہے مینوں جہنم دے پہلے دروازے تے لے کے جایا گیا اگے میری پہلی بیٹی کھڑی ہے آکھ دیئے میں اپنے ابا جی نو جہنم دا بالن نہیں بن دیاں گی میں اپنے باپ نو جہنم داخل نہیں ہون دیاں گی تے دوسرے دروازے تے لے جایا جاندا ہے دوسرے دروازے تے خواب دے اندر دیکھ رہے آئے مینوں جہنم دی طرف لے جایا جا رہا ہے دوسرے دروازے تے پہنچنا ہاں دوسری بیٹی کھڑی ہے آخ دیئے میں اپنے ابا جی نو جہنم نہیں جان دیاں گی تے تیسرے دروازے تے پہنچنا ہاں تیسرے دروازے تے میری تیسری بیٹی کھڑی ہے آخ دیئے میں اپنے ابا جی نو جہنم دا بالن نہیں بن دیاں گی اللہ اکبر تیاں اپنے ماں باپ نو پریشان کر کے خوش نہیں بلکہ اپنے ماں باپ نو خوش دیکھنا چاندیاں ہے اللہ اکبر آخدائے میں خواب دے اندر دیکھ رہے ہوں چوتھے دروازے تو پنجویں دروازے تے پہنچے ہوں پنجویں بیٹی ہے آخدیے میں جہنم دے اندر اپنے ابا جی نو نہیں سڑن دیاں گی اپنے باپ نو جہنم دا بالن نہیں بنن دیاں گی میں چھویں دروازے تے پہنچنا ہاں چھویں تے میری چھویں بیٹی کھڑی ہے چھویں بیٹی رکی ہے آخ دیئے میں اپنے ابا جی نو جہنم دا بالن نہیں بن دیاں گی جہنم چ نہیں جان دیاں گی اللہ اکبر اللہ اللہ اے ظالم دیاں اکھاں کھول جاندیاں ہے پریشان ہے کہ میں 6 بیٹیاں دا باپ ساں تے 6 جہنم دے دروازے پار کر چکیا ہاں تے جہنم دا 7واں دروازہ رہن دے آئے اوتھوں مینوں کون بچائے گا میریاں تے 6 ہی بیٹیاں میں اپنی بیوی نو کہہ چکیا اگر تو 7ویں بیٹی پیدا کر دیتی میں تینوں طلاق دے دیاں گا اللہ اکبر خواب دیکھ رہا ہے کہ میں جہنم دے 6ویں دروازے تو رہائیاں پا چکیا تے میرے دل دے اندر خدشہ پیدا ہوندا ہے ہن تے میں جہنم دا بالن بانی جاواں گا 6 دروازے پار ہو گئے نے ہن میں جہنم دا بالن بن جاواں گا 7ویں دروازے تے میری 7ویں بیٹی کوئی نہیں اینی دیر نو اکھاں کھل جاندیاں نے نہیں تو بیداریاں ہو جاندیاں نے اللہ اکبر اللہ اللہ جلدی دے نال آن کے اپنی بیوی کو معافیاں مانگ رہے آئے اللہ والیے مینوں اللہ دی رضا دی خاطر معاف کر دیتا جائے ایویں تے اللہ دا قرآن نہیں بیان فرماندا اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور تے کوئی صاحب دل ترجمانی پہ کردہ ہے اللہ دی رحمت ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرونیاں ہندیاں نے اعزاز تے عزتاں ہندیاں نے تیاں تے پرونیاں
مانال وفاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرونیاں ہندیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے تیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرونیاں ہندیاں نے نہ شکوہ کرن تقدیراں دا بڑا مان ہے نانو ویراں دا نہ شکوہ کرن تقدیراں دا بڑا مان ہے نانو ویراں دا ویراں دی غیرت ہندیاں نے ویراں دی غیرت ہندیاں نے تیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرونیاں ہندیاں نے اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرونیاں ہندیاں نے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.